بسم اللہ الرحمن الرحیم۔ یہ گال لٹائی جاندی ہے۔ نبی پاک نے فرمایا فَإِنْ كَانَ أَهْلًا، اگر وہ بندہ لعنت دا مستحق ہوندا ہے، اگر وہ بندہ لعنت دا مستحق ہوندا ہے، گال دا مستحق ہوندا ہے، اگر وہ ماجو گائے جیڑی ہے گال دی مستحق ہوندی ہے، نبی پاک نے فرمایا اندے منہ تے مل دتی جاندی ہے۔ تے اگلے بھی الفاظ سن لو، نبی پاک فرماندے نے وَإِلَّا رَجَعَتْ إِلَىٰ قَائِلِهَا، اگر او چیز جنوں گال کڈی گئی ہے، اگر او چیز جن دے اتے لعنت بھیجی گئی ہے، وہ چیز گال دی مستحق نہیں، اس لعنت دی مستحق نہیں۔ نبی پاک فرماندے نے جڑا گال کڈن والا ہوندا ہے، جڑا لعنت کرن والا ہوندا ہے، ایک گال اس بندے دے منہ تے ہی مل دتی جاندی ہے۔ مت سمجھیا کر میں گالاں کڈاں گا تے اگلے نو ہی جان گیاں، بلکہ نبی پاک فرماندے نے جڑا گالاں کڈدا ہے، اگلا بندہ اگر لعنتاں دا مستحق نہیں، اے کوئی گالاں اے دے بندے دے منہ تے ماریاں جاندیاں نے۔ نبی پاک نے فرمایا دو گالاں کڈن والے بندے، دو گالاں کڈن والے بندے، لوگ دو لعنتاں کرن والے بندے، نبی پاک فرماندے نے انہاں دوواں وچوں ایک بندہ لازمی گال دا مستحق ہے، لازمی ایک بندہ جیڑا ہے وہ لعنت دا مستحق ہے۔ نبی پاک فرماندے نے جیڑا بندہ پھر لعنت دا مستحق ہوندا ہے، جیڑا بندہ گال دا مستحق ہوندا ہے، اس بندے دے منہ تے او گال مل دتی جاندی ہے، یعنی انہوں دا حقدار بنا دیتا جاندا ہے۔ سن ذرا دھیان دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے، میرے آقا فرماندے نے سباب المسلم فسوق وقتالہ کفر، ایک مسلمان بندے نو گال دینا یہ تو فسق و فجور والا کام ہے، وقتالہ کفر، کسے مسلمان نہ لڑائی کرنا یہ تو کفریہ کام میں۔ اسی آج مسلمان دوویں کام کیتی جا رہے ہیں، گالاں بھی کڈنے ہیں تے لڑائیاں بھی بڑیاں رج کے کرنے ہیں۔ اور میرے ویرو اے لڑائیاں کرنا تے گالاں کڈنا ایمان والے بندے دا کام، بولو ایمان والے بندے دا کام نہیں جے۔ سندرت ہم دے نال میں اللہ دے پاک پیغمبر دی حدیث پڑھی ہوں، اللہ دے پاک پیغمبر فرماندے نے السباب کالمشرفی علی الحلقہ، جڑا بندہ گالاں کڈدا ہے وہ تا جہنم دے کنارے تے کھڑا ہویا ہے، قریب ہے کہ ہنے جہنم دے اندر ڈگ جائے۔ تو لعنتاں کڈنا ہے غصے دے اندر آ کے، تینوں سکون نہیں ملدا جنی دیر تک تو گالاں نہیں کڈدا۔ ہاں میں ماننا وا تینوں غصہ آ جاندا ہے یار، غصے دے اندر آ کے غصے نو پی جانا اے بھی تا بڑا عظیم عمل ہے نا۔ لازمی تا نہیں کہ غصے دے اندر آ کے بندہ گالاں ہی کڈے، کئی بندے غصے دے اندر آ کے گھر والی نو انیاں گالاں کڈ دے، یقین جانو اگلے دن ایک میرے کول عورت آئی، آ کے میرے سامنے رو پئی، مینوں کہن لگی قاری صاحب میرے خامد واسطے کوئی دعا کرو، اور یا پھر ان دے سامنے ایک درخواست ہی کر دے ہو۔ میں کہا دعا کی کروانا چاہنی ہے تے درخواست کی کروانا چاہنی ہے؟ کہن لگی قاری صاحب میں درخواست اے کرنا چاہنی ہاں، ان دے سامنے درخواست اے کرو مینوں جنہ مارنا ہے مار لوے کرے، لیکن خدا را نو کہو میری ماں بہن نو گال نہ کڈے کرے۔ اے درخواست کرو ان دے سامنے۔ جدو گالاں کردہ ہے میری ماں نو پوندہ ہے، میرے باپ نو پوندہ ہے، جدو گالاں کردہ ہے میری بہناں نو نہیں چھڑدا، ساریاں گالاں کردہ ہے۔ خدا را مہت بن کے اپیل کرنی ہے، انہوں سمجھاؤ کہ مینوں جنہ مرضی مار لے کرے، لیکن میری ماں بہن ایمانداری نال دسو کئی بندے جی کردے نہیں کریں؟ ہوں نہیں بولنا امیر ہوندی ہو تسی، ہوں چپ کر دیو، ہیں نہیں کردے؟ غصے چاہ گیا تیادہ لے ہون میرے ورگا کوئی بہادر ہے ہی کوئی نہیں ہوں، میں شیر بھی زنانی دے گے بولنا شیر ہوندہ بندہ، بولو کئی بڑے بندے بہادر باندے نے، باہر بلی ہوندے نے گھر جا کے شیر بن جاندے ہیں، گالاں کر دے نے لمبیاں تے بڑا گربان کھول کے ٹوڑ ہے، بڑا ٹور بنا کے ٹوڑ ہے۔ میں بولنے نہیں ہو دینا کدی انہوں کردہ کیے وہ ایک سنا نہیں میں 10 سنانا ہوں، بڑے شاباش بڑا نیکی دا کام کر رہے تو تے گالاں کڈنا اے مومن بندے دا کام بولو نہیں، اے منافق بندے دا کام جے۔ میں آپ دے کولو بات کرن دا دینی دلیل بھی دے کے جاواں گا، میرے اور تو آڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا اربعون من کن فیہ کان منافقا خالصا، نبی پاک فرماندے نے جس بندے دے اندر چار چیزاں پائیاں جان گیاں وہ بندہ پکا منافق جے، خالص منافق جے، ہوندے منافق ہوندے اندر شک کوئی نہیں۔ جن اندر چار چیزاں پائیاں جان گیاں تے منافق بندے دا انجام بھی سن لو۔ قرآن نے کی کیا ہے ان المنافقین فی الدرک الاسفل من النار، منافق بندہ جہنم دے سب تو تھلے درجے دے اندر جائے گا۔ میں تا مسلمانہ دے بڑا حیران ہاں، اللہ دی قسم گھر ہوندا ہے اوتھے بھی گالاں کڈدا ہے، حویلی چ ہوندا اوتھے بھی گالاں کڈدا ہے، باہر زمین تے ہوندا اوتھے بھی گالاں کڈدا ہے، تے جدو اللہ دے گھر مسجد آ جاندا اوتھے بھی باز آندا۔ کئی یقین جانو مسجد بھی نہیں آ کے ٹال دے، مسجد آ کے بھی گالاں کر دے، مسجد بھی کر دینے کے نہیں۔ کئی غصہ جدو آیا ہوئے نا غصہ تو کوئی بھی نہ لبے، پکھے نو گالاں کڈی جائے گا، کوئی بھی نہ لبے۔ تو جے کوئی پکھا نہ نظر آئے چلدا چلدا تو انہوں غصہ بھی تو کڈنا ہے نا، ہے یہ تو وہی گل ہے نا۔ ایک دفعہ مولانا منظور صاحب کوٹلی رائے ابو بکر تقریر کرتے بے تے رہجہ جنگ دا ایک ہوندا سی علامہ، نعرے بڑے اچھی ماردا سی، حتیٰ کہ اتنا اچھی نعرہ ماردا سی وہ کہ جڑا کول بندہ بیٹھا ہوندا سی نا وہ ڈر جاندا سی، اتنی اچھی نعرہ ماردا سی۔ تو ہن جلسہ ہو رہا تے تقریر ہو رہی موت دے موضوع تے، ہن موت دے موضوع چ نعرہ کتھوں وجے؟ ہن انہوں نعرہ آ گیا تے بڑا تیز آ گیا، ہن انہوں دے کو کھلوتا نہ گیا تو انہوں نے آخر کرنا نعرہ ٹھوک ہی دیتا، انہوں نے نعرہ کی لایا شان موت، یہ نعرہ انہوں نے لا دیتا۔ کہ مولی منظور صاحب تقریر کر دے پہ سن تے نعرہ سن کے نا چپ ہی کر گئے، ایک منٹ چپ رہے تے چپ کر کے نا تے کہن لگے اوتانو منہ کر کے یا اللہ تیرا شکر ہے کہ اے نعرہ اندے پیٹ چو کٹ دیتا ہی، تے جے نعرہ اندے پیٹ کی رہنا نا تے یہ بندہ کی سی۔ اور کئی بندے ایسے نے انہاں دے پیٹ دے اندر گالاں تے لعنتاں اینا کو بھر جاندا ہے کہ جنی دیر تک پھر انہاں وہ لعنتاں وہ گالاں وغیرہ کڈ نہ لین پھر انہاں نوں سکون ہے۔ وہ پھر لب دے ہوندے نے ہن کیڑا بندہ قابو ہے، کوئی بندہ نہ قابو آئے کٹا قابو آ جاندا ہے، کوئی کٹا نہ قابو آئے کوئی پکھا قابو آ جاندا ہے، پکھا نہ قابو آئے کوئی ٹوٹی قابو آ جاندی، کوئی نہ کوئی چیز ایسے بندے دے قابو آئی جاندی، بولو کوئی نہ کوئی چیز قابو آئی جاندی۔ تو پھر جدو کڈ کڑ لینا نا گالاں تے بڑا پھر ٹھنڈا ہو کے بہ جاندا ہے، سکون ہو جاندا ہے۔ بڑی گل ہے جی، بڑی گل۔ حالانکہ گالاں کڈنا انسان نو ایمان نو کسے چیز نو اے ایماندار بندے دا کام نہیں، یہ کس بندے دا کام ہے؟ تو آدھی زبان جو میں کہلو آنا چاہنا ہے گالاں کڈنا کیڑے بندے دا کام ہے؟ ایماندار دا تا ہے ہی کوئی نہیں، کدا کام ہے؟ منافق بندے دا کام ہے، منافق بندے دا گالاں کڈنا، ایماندار بندے دا کام نہیں۔ نبی پاک نے فرمایا جس بندے دے اندر چار خصلتاں چار چیزاں پائیاں جان گیاں کانا منافقاً خالصاً، نبی پاک نے فرمایا پکا منافق خالص منافق دے۔ آپ پہچان کرنی ہوئے نا منافق بندے دی، حدیث سے پرکھیا کرو یہ چار چیزاں کیڑیاں کیڑیاں، جلدی دے نال بیان کرا۔ نبی پاک نے فرمایا جدو بھی بولے گا جھوٹ بولے گا، جدو بھی وعدہ کرے گا وعدہ خلاف ورزی کرے گا۔ تیسرے نمبر تے میں فرمایا جدو بھی اندے کول امانت رکھو گے خیانت کرے گا۔ کہ چوتھے نمبر تے فرمایا وَإِذَا خَاصَمَ فَاجَرَ، تے جدو بھی کسے نہ لڑائی کرے گا تے کی کرے گا؟ گالاں کڈے گا، گالاں کڈے گا۔ پھر گالاں انہیاں اچھی کڈے گا پورے محلے نو سنائے گا، انہیاں اچھی گالاں کڈے گا۔ وَإِذَا خَاصَمَ فَاجَرَ، لڑائی دے وقت گالاں کڈنا کیڑے بندے دا کام ہے؟ آپا دا منافق، اللہ سانو محفوظ فرمائے، بولا اللہ سانو محفوظ فرمائے۔ آپا ایماندار ہیں، آپا منافق، آپا منافقاں دے کام بھی نہیں کرنے۔ منافق اسلام دے بھی دشمن سن، نبی پاک دے بھی دشمن سن، تے منافق بندہ گالاں کڈدا جے تسی تا محمد شریف شریف حاجی مجید کیڑے کیڑے بندے بیٹھے ہو، اے کام آپا نہیں کرنے۔ منافق بندے دا کام ہے گالاں کرنا، ایماندار بندے دا کام گالاں نہیں۔ ہون سنو
جیڑا بندہ انہیاں حدیثاں سن کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں باز نہیں آئے گا، کتنی بڑی فضیلت و محروم ہوئے گا ایسا بندہ۔ اے بھی حدیث سنو ذرا، ابو داؤد دے اندر حدیث موجود ہے، چوتھی جلد صفحہ نمبر 701 دے حدیث موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک نے فرمایا لا یکون اللعانون شہداء ولا شفاء یوم القیامہ، جیڑا بندہ لان تان کر دے، جیڑا بندہ بہت زیادہ گالاں کٹ دے، نبی پاک نے فرمایا دو فضیلتاں تو محروم ہو جائے گا۔ ایسا بندہ دو عملہ تو، ایسا بندہ دو قیمتی چیزاں تو محروم ہو جائے گا۔ وہ کیڑیاں کیڑیاں دو قیمتی چیزاں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن جدو گواہی دین دی باری آئے گی، اللہ دے پاک پیغمبر نے فرمایا اس بندے نو گواہی دین دا موقع ہی نہیں دیتا جائے گا، گواہی والا اختیار انہیں کو چھین لیا جائے گا۔ نبی پاک نے فرمایا قیامت والے دن جتے حاجی سفارش کرن گے، مجاہد سفارش کرن گے، قرآن دے قاری سفارش کرن گے، نبی پاک نے فرمایا جتے نبی سفارش کرن گے اوتے اہل ایمان بھی سفارش کرن گے، اہل ایمان نو بھی اللہ پاک اجازت دیں گے، اہل ایمان بھی ایمان والیاں دی سفارش کرن گے، رشتہ داراں دی سفارش کرن گے۔ اللہ دے نبی فرمان دے نے جڑا بندہ گالاں کردہ ہوئے گا دنیا دے اندر، جڑا بندہ لان تان کردہ ہوئے گا دنیا دے اندر، اللہ دے نبی فرمان دے نے قیامت والے دن اے بندہ نہ تا کسے دا سفارشی بن سکے گا تے نہ ہی کسے حق دے اندر گواہی دے سکے گا۔ کسے دی سفارش نہ باپ دی، نہ بھائی دی، نہ بیوی دی، نہ اولاد دی، اے کسے دی سفارش کاری نہیں سکے گا۔ اللہ انہوں اجازت ہی نہیں دیں گے، کسے دی گواہی بھی نہیں دے سکے گا۔ کتنی بڑی محرومی ہے۔ اسی باز ہی نہیں آدھے، اسی روک دے ہی نہیں بات سمجھ آئی۔ ایک اور حدیث سنو، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تھکتا نہیں گیا جی تھک گئے تو بس کر دیں، اتنے ہی بس ہو جائے گی۔ یاسین بلوچ صاحب والی بریک لگ جائے گی، وہ آندے نے بریک میری ایسی بلوچ دی جے لگ جائے تو پھر بس ختم، جے تھک گئے ہو تو بس، تے جے آندے ہو تو ہور کو چار حدیثہ سنا دینا۔ اصلاحی ہو رہی ہے بھی، اصلاح معاشرہ بیان ہو رہا ہے کہ نہیں ہے؟ اصلاح معاشرہ تے جے تسی گالاں چھڈ دتیاں نا اج تو بعد گالاں کڈنیاں تے انشاءاللہ اج دا پروگرام اپنا کامیاب۔ جے تو مجھاں دا دودھ پینا جے تے پھر گالاں نہ کڈیا جے، تے جے گالاں کڈ کے پیو گے پھر تواڈے واسطے حلال کر کے پیا کرو، حرام کر کے نہ پیا کرو۔ نالے گالاں کڈ دے جے، نالے دودھ پیندے جو انہاں دا، چھڈو پرا انہاں نوں، چھڑ دیو ہیں، کوئی اور پھل لبے گا وہ پی لے کرے۔ وہ بھی ایک اذیت دے عمل ہے، ٹیکہ لانا بھی ایک اذیت دے عمل ہے۔ بڑی مجبوری ہوئے کہ جن دے نال بھی ہونے ایک ٹائم نہیں ملی، دوسرے ٹائم پھر دوبارہ وہ ناراض ہو گئی ہے تے پھر ٹیکہ لاؤ، کیونکہ اگر اس طرح نہیں کرو گے تو ان دے تھان سڑ جائیں گے۔ بڑی مجبوری ہوئے کہ کئیاں بندیاں نے ٹائم بچان واسطے پسمان لگیا دیر لگتا ٹھوکیا ٹیکہ تے چلو جی ہو کیتا ہو گیا۔ کئی بندے ٹائم بھی بچان واسطے کام کر دے رہے، یہ کام تو ٹھیک نہیں نا۔ آئیے ذرا توجہ فرمائیے، ایک اور حدیث سنانا چاہنا۔ نبی علیہ السلام اس طرح جاندے پہنے، اے حدیث بڑی سنن والی جے، نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح جاندے پہنے تے دو بندے آپس دے اندر لڑدے پہنے، آپس دے اندر لڑدے پہنے، ایک بندہ گالاں کردہ پہ ہے، لان تان کردہ پہ ہے تے اگلا بندہ جواب نہیں دیندہ، جواب دیندہ ہے تے کی کہندہ ہے؟ ایک بندہ گالاں کردہ ہے، لان تان کردہ ہے، اللہ دے نبی گزرے ویکھیا تے جنوں گالاں کڑیاں جا رہی ہیں نا، او گو گالاں دا جواب گالاں نال نہیں دیندہ بلکہ کہندہ تیرے تے سلام ہوئے۔ کی کہندہ ہے؟ بڑا اوکھا کام جے، اسی آنے سانو ایک کڈے گا کوئی اسی چار سناواں گے، میرے نال کوئی ہو جا مقابلہ کر کے تا ویکھے، میں کوئی چھوٹا چودھری ہاں، میں بھی بڑا بڑا چودھری ہاں، میں نے کوئی گال کڈے تا صحیح، پھر میں ویکھا ہے جاندہ کتے ہاں میں زیادہ سناواں گا جی۔ کئی بندے آنے نے جو تینوں آنیاں نا میں نوں بھی بڑیاں آنیاں پھر دس دے نے ساڑھے کو بڑا علم ہے گالاں دا، بڑا علم ہے ساڑھے کو لان تان کرن دا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ لان تان کردہ ہے، برا پلا انہوں کہندہ ہے تے اگلا بندہ کہندہ ہے تیرے تے سلام ہوئے، اور تیرے تے سلام ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم رکے، آپ نے فرمایا او اللہ دے بندے ہو،
توجہ کرے حدیث بڑی سنن والی اللہ دے نبی فرماندے روک گئے انہاں دے کول تے اللہ دے نبی انہاں دونوں نوں کہندے نے او اللہ دے بندیو جدوں تسی لڑدے پیسہ جے ایک گالاں کردا پیا سی دوسرا کہندا سی تیرے تے سلام ہوئے تے تواڈے درمیان اللہ دا ایک فرشتہ بھی سی تواڈے درمیان کون سی بولو تواڈے درمیان اللہ پاک دا ایک فرشتہ بھی سی تو فرشتہ کی کردا پیا سی ہونے بھی سنیا جے دھیان نال نبی پاک نے فرمایا گال کڈن والا گال کڈ دے تے فرشتہ کہندا ہے اس گال دا حقدار تو ہے جنوں گال کڈی جا رہی ہے او تاں دا حقدار نہیں اے گال تیرے تے ہووے اس گال دا مستحق تو ہے جنوں گال کڈ دے پیا او نہیں فرشتہ جواب دے رہا ہے یہ پھر ایک گال کر دیا تو وہ کہندا بھی تیرے تے سلام ہوئے فرشتہ کہندا ہے اللہ دے بندے اندے تے سلام نہ ہوئے بلکہ سلامتی تیرے تے ہوئے فرشتہ کہندا ہے سلامتی تیرے تے ہوئے یہ سلامتی پلا کندے تے ہو رہی ہے جیڑا گال نہیں کر رہا اندے تے سلامتی ہو رہی ہے فرشتہ کہندا بھی تیرے تے سلامتی ہوئے اوندے تے سلامتی نہ ہوئے وہ گالاں کردا فرشتہ کہندا ہے گالاں دا حقدار اے نہیں گالاں دا حقدار تو ہے اے اللہ دے پاک پیغمبر دی حدیث ہے آئیے ذرا توجہ فرمائیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے صحابہ من الکبائر شتم الرجلی میرے آقا فرماندے نے او میرے صحابہ ماں باپ نو گالاں کڈنا ایک کبیرہ گناہ جے ماں پیو نو گالاں کڈنا ایک کبیرہ گناہ جے صحابہ بڑے حیران ہوئے پریشان ہوئے صحابہ کہندے نے اللہ دے نبی جی کیڑا بد نصیب بندہ ہے کیڑا بھاگا نصیباں دا ماریا ہوئے بندہ ہے جڑا اپنے ماں پیو نو گالاں کڈدا ہے میرے آقا فرماندے نے او میرے صحابہ تسی یہ کہہ رہے ہو کہ کیڑا بندہ ہے جڑا ماں پیو نو گالاں کڈدا ہے میرے آقا فرماندے نے ایک بندہ کی کردا ہے کسے دوسرے بندے دے باپ نو گالی دیندا ہے او کی کردا ہے مقابلے دے اندر ایندے باپ نو گالی دیندا ہے اے پھر کی کردا ہے او دی ماں نو گالی دیندا ہے او اندی ماں نو گالی دیندا ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ کسے دے